نوجوان جدو کملی والے معراج کر کے واپس آئے، اللہ نے فرمایا قل هو اللہ احد۔ اللہ نے فرمایا کملی والے تو بھی کہہ دی اللہ ہی کوئی ہے۔ کملی والے فرعون دیاں چٹیاں تے کھڑے ہو گئے۔ میرے آقا نے فرمایا میری قوم اللہ ہی کوئی ہے۔ قوم نے پوچھا کنے دسیا جے؟ فرمایا دسیا کسے نہیں، ویکھ کے آیا ہی کوئی۔ قرآن مجید کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ فرمایا تہاڈا الہ، تہاڈا معبود اس اللہ تو علاوہ نہیں جڑا رحمان بھی ہے اور رحیم بھی ہے۔ نبی کریم علیہ السلام نے جدو اللہ دے رحمان اور رحیم ہومن دا ذکر فرمایا تو کفار مکہ نے سوال کیتا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اسی اپنے بتاں دے نام تے سونے نے لات، منات، حبل، عزا، یہ رحمان کونے تے رحیم کونے اسی نہیں جان دے۔ نبی کریم علیہ السلام نے پھر انہوں نے رحمان تے رحیم دی پہچان کرائی۔ کلمہ طیبہ دے دو جز نے، ایک لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمہ طیبہ دا پہلا جز توحید اور دوسرا جز رسالت۔ اگر کوئی لا الہ الا اللہ پڑھے تو دا ترجمہ ایوے کہ کوئی معبود نہیں سوائے اللہ دے۔ حالانکہ لوگاں نے تے پتھران دے بھی معبود بنا کے انہاں دی عبادت کی تھی، لوگاں نے چند سورج ستارے انہوں اپنا معبود بنایا۔ تاریخ عالم پڑھ کے ویکھو لوگاں نے اپنے ورگے انسانہ دی فرعون نمرود دی عبادت کی تھی۔ تو ایدہ ترجمہ یہ ہے کہ لا الہ الا اللہ کہ نہیں کوئی عبادت دے لائق سوائے اللہ دے۔ معبود ہور بڑے نے مگر عبادت دے لائق صرف اللہ دی ذات، باقی سارے معبودان باطلہ نے۔ عبادت دے لائق اگر کو ذات ہے تو اوہی کو ذات ہے، او اللہ دی ذات ہے۔ تو کتنا سونا توحید دا عقیدہ کلمہ طیبہ وچ کہ لا الہ الا اللہ، لات، منات، حبل، عزا، تمام معبودان باطلہ دی اتھے سارے انہوں مٹا کے رکھ دیتا تے عقیدت توحید کی دیتا کہ معبود اور بڑے نے جڑے لوگاں بنائے نے مگر وہ باطل نے۔ عبادت دے لائق صرف اللہ دی ذات لا الہ الا اللہ۔ نالی رسالت دا اعلان کرایا گیا کہ محمد رسول اللہ، محمد اللہ دے رسول نے۔ کتنا پیارا عقیدہ ہے کہ تھوڑی دیر تو پہلے وہ انسان دوزخی سی، جو ہی انہیں کلمہ پڑھیا وہ جنتی ہو گیا۔ پہلے وہ انسان اللہ دا مبعوث سی، جو ہی انہیں کلمہ طیبہ پڑھیا تھی وہ اللہ دا محبوب بن گیا۔ پہلے وہی انسان سی جڑا دوزخی سی، جو ہی انہیں کلمہ طیبہ پڑھیا اتنا پاک ہو گیا کہ جنت داخل ہو گیا۔ تو ایدہ مطلب ہے کہ کلمہ توحید دے اندر اتنی پاور ہے، اتنی طاقت ہے کہ ایک لمحے چ انسان دوزخی تو جنتی بنا دے دے۔ ایک لمحے چ انسان اللہ دے مبغوض دے بچو اللہ دا محبوبہ والا بنا دے دے۔ تو گرامی قدر حضرات، اللہ نے قرآن مجید دے اندر جگہ جگہ اپنی توحید دا ذکر فرمایا۔ انبیاء نے بھی ساری زندگی اللہ دی توحید دا اعلان فرمایا۔ ہن آئیے ذرا میں توحید دے قرآن اور احادیث چو چند گزارشات عرض کرا۔ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ نے جدو توحید دا اعلان کروانا چاہیا تو ارشاد فرمایا قل هو اللہ احد۔ فرمایا محبوب تسی کہہ دیو کہ اللہ ایک او واحد ہے، کوئی او دے تو علاوہ معبود نہیں۔ قل هو اللہ احد، حالانکہ گلتے اللہ آپ بھی کر سکتا سی کہ میں اللہ واحدہ پر نہیں۔ اللہ نے فرمایا قل، اے محبوب تسی فرماؤ۔ اور قرآن مجید بار بار مطالعہ کر کے دیکھئے کہ اللہ بار بار قل فرما رہے، قل بول میرے محبوبہ۔ گرامی قدر حضرات، اللہ چاہتا تھی وہ گل آپ بھی کر سکتا سی مگر قل، ایک قل جڑا اے توحید نو بیان کر رہے ہیں۔ ارشاد فرما کہ محبوب تسی فرماؤ کہ اللہ ایک کے۔ محبوب نو کیوں کیا جا رہے کہ محبوب تسی فرماؤ؟ اللہ خود کیوں نہیں کہہ لیا؟
تو گرامی قدر حضرات، پہلی تے وجہ ایک کہ فرما سونیا میرے ڈنکے تو بجائی جاؤ تے تیرے ڈنکے میں بجائی جانا. دوسرا کیا مہیا ہو سکتا ہے کہ کوئی تینوں چھوڑ کے تے خدا وال آنا چاہے، کیونکہ یہودیاں دی یہ توحید سی کہ یہودی کہندے سن کہ نحن ابناء اللہ و احباؤ، کہہ لگے کہ اسی اللہ دے پتر ہاں تے اللہ دے محبوب معاذ اللہ. کیونکہ قوم بگڑ گئی، اللہ نے انہاں دے انج دے ناز اٹھائے کہ آسمان تو پکے پکائے کھانے رب نے انہاں واسطے نازل کیتے. وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ. بدلہ نے انہاں دے سراں تے 40 سال تک سایہ کیتا کہ انہاں نوں مکان بناون دی لوڑ ہی نہ پئی. بھوک لگ دیئے تے آسمان تو پکے پکائے کھانے نمکین اور مٹھے کھانے نازل ہو جاندے نے. بچہ پیدا ہوندہ ہے تے کپڑے پہن کے پیدا ہوندہ ہے، جوں جوں بچہ جوان ہوندہ ہے تیوں تیوں دے کپڑے بھی بند دے. نہ انہاں نے مکان بناون دی لوڑ، نہ انہاں نوں کپڑیاں دی ضرورت، نہ انہاں نوں کھانا پکان دی ضرورت. پانی دی ضرورت پئی تے وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا. اللہ نے انہاں دے واسطے پانی دے چشمے جاری کر دیتے. اتنے لاڈا نال قوم پالی کہ اللہ رب العزت نے تقریباً 70,000 نبی بنی اسرائیل چ بھیجے. اللہ دے نبی ابراہیم علیہ السلام تو بعد جتنے نبی آئے وہ سارے بنی اسرائیل چاہے سوائے کملی والے آقا علیہ السلام تو. تو انہاں لوگاں نے اتنا بگاڑ پیدا کیتا کہ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ، انہاں نے نبیوں نے قتل کرنا شروع کر دیتا. ایک ایک دن کے بنی اسرائیل نے 70 نبی شہید کر دیتے. قوم بگڑ گئے، کہنے لگے نحن ابناء اللہ و احباؤ، اسی اللہ دے پتراں، اسی اللہ دے محبوباں. کون ہے دیوالی نے جدو اعلان توحید تے اعلان نبوت کیتا تے انہاں آکھیا محمد اسی تینوں کیوں منیے، اسی تے آپ رب دے بڑے محبوباں، اسی تے آپ رب دے بڑے قریبی ہیں، رب تے ساڑے نہ پیار ہی بڑا کر دے. اللہ فرمائے محبوبہ انہوں نے بچ بگاڑ پیدا ہو گیا کہ اسی اللہ دے محبوباں، اسی اللہ دے معاذ اللہ پتراں. ادھر یہودی اپنے آپ نو اللہ دا پتر کہہ رہے، کدے یحییٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ رہے. ادھر عیسائی اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نو ابن اللہ کہہ کے تے او بھی توحید دا انکار کر رہے، او اللہ دا پتر ثابت کرن دی کوشش کر رہے. ہن ادھر یہودی ادھر عیسائی. مدینے نبی آئے تے یہودی تے عیسائی نے، مکے بچ مشرک نے مقابلہ میرے نبی دا ہر پاسے انہاں نالے جڑے توحید دا انکار کر رہے. کچھ اونے جڑے نبیاں تے ماندے مگر توحید دا انکار کر رہے. پھر اس ویلے نبی کریم نے توحید دا تصور کی پیش کیتا. پڑھیے قرآن بھائی، میں نے یقین ہے تسی بولو گے سبحان اللہ. آج تھوڑا عقیدہ توحید تے بیان سننا ہے. اور سچی بات یہ کہ نوجوان کہہ رہے سن کہ ہو رہے ساڑھے علماء سنی عقیدہ توحید بیان نہیں کر دے. میں کہ انشاءاللہ میں تانوں او عقیدہ توحید بیان کر کے دیواں گا جڑا اصل الحمدللہ نبی پاک دی ذات پاک تو ساڑھے تک پہنچے ہے. اللہ نے رجاء فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. پروردگار نے فرمایا محبوب تجھے فرما دو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کر دے ہو. توحید کی یہ رب نہ پیار کرنا نو ایک مننا. اللہ فرمائے ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کر دے ہو. یہودی کہندے اسی اللہ نال محبت کرنے ہاں، عیسائی کہندے اسی اللہ نال محبت کرنے ہاں. یعنی کہ ہر ایمان والا اس بات دا دعوے دار ہے کہ والذین آمنوا اشد حبا للہ، اسی اللہ نال شدید محبت کرنے ہاں. اور رب نے انہاں نال مخاطب ہو کے فرمائے محبوب تسی فرماؤ نا اگر تہانوں اللہ نال محبت ہے کوئی ثبوت دیو، کوئی دلیل دیو کہ تہانوں اللہ نال محبت ہے. اعلان کی نہ واسطے سی یہودیاں واسطے، کیونکہ یہودیاں دا سردار
میرے آقا نو کہنے لگا محمد مینوں تیری لوڑ نہیں، میں تے آپ رب دے بڑا قریب ہاں، رب تے میرا پیار ہی بڑا کردا، میں رب دا پتر ہاں، میں رب دا محبوب ہاں معاذ اللہ۔ اس ویلے اللہ نے فرمایا ان کنتم تحبون اللہ، اگر تینوں اللہ نال پیار ہے تے ثبوت دینا، کوئی دلیل دے تینوں اللہ نال پیار ہے۔ انہاں آکھیا دلیل کی ہے؟ فرمایا جی اللہ نال پیار ہے تے فتبعونی، آؤ محمد دی اتباع کرو، محمد دی اتباع کرو جنہاں نو اللہ نال پیار ہے۔ بھئی پیار تے رب نال کرنا سی تے ثبوت کی ہے، فرمایا محمد نال پیار کرو، میرے یار نال پیار کرو، میرے یار دی اتباع کرو۔ ایدہ مطلب ہے رنگ کھوکھرا والے ہو، او جڑا رستہ خدا تک جاندہ ہے نا، او محمد دی گلی چو گزر کے جاندہ ہے، ورنہ توحید نو تے عیسائی بھی مان دے سن پر مسلمان نہیں، توحید نو تے یہودی بھی مان دے سن پر مسلمان نہیں، مومن نہیں۔ کیوں؟ وہ کملی والے نو نہیں مان رہے، کملی والے نو نہیں مان رہے۔ اللہ فرمایا ہن توحید اے وے کہ اللہ نو بھی منو تے جنوں رب منا دے انہوں بھی منو، جنوں رب منوانا چاہ رہے۔ دیکھئے نا کہ اللہ نے جدوں آدم علیہ السلام نو بنایا، خالق کائنات نے سارے فرشتیاں نو کٹھا کر کے ارشاد فرمایا اس جدول آدم، فرمایا آدم نو سجدہ کرو، سارے سجدے جتے شیطان اکڑ گیا۔ ہن توحید کی سی؟ اللہ دی مندہ۔ اللہ نے فرمایا آدم نو سجدہ کرو تے نہیں کیتا، فرمایا کیوں نہیں کردا؟ انہیں اپنی دلیل کی دیتی سجدہ نہ کر دی، کہنے لگا قال انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین، کہنے لگا یا اللہ انہوں میرے سامنے بنایا ہی، منوں اگ نال بنایا، انہوں مٹی نال بنایا، اگ مٹی نالو افضل ہوں دی ہے کیونکہ اگ بلندی وال جاندی ہے، مٹی نیچے وال آندی ہے، تے میں بلندی والا، میں اتنا لو چنگا۔ انہیں آکھیا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من تین، میں نو آگ نال انہوں مٹی نال بنایا، میں انہوں سجدہ نہیں کرنا۔ اللہ فرما تو سجدہ نہیں کرنا، کہنے لگا نہیں کرنا، یا اللہ تیرے آنکھیں بھی نہیں کرنا، چاہیدہ تے اسی کہ رب نو کہندہ اصل مسلمان تے تو ہیں، کہ رب بھی کبھے کہ میں میرے علاوہ کسی نو سجدہ کر، غیر نو سجدہ کرتے نہ کرے۔ رب نو تے چاہیدہ سی ادھنا بڑا پیار کردہ کہ دیکھو میرے تو علاوہ کسی نو سجدہ ہی نہیں کردہ، اے اللہ نو اینا ماند ہے، اینا ماند ہے، اینا ماند ہے کہ رب تو علاوہ کسی نو سجدہ ہی نہیں کر رہا۔ پر رب نے کی فرمایا فخرج منہا فإنک رجیم وإن علیک اللعنت الی یوم الدین۔ اللہ فرما نکل جا میری بارگاہ چو، نکل جا میری بارگاہ چو۔ کیوں؟ اللہ نے فرمایا تو لانتی ہو گئے ہیں۔ یا اللہ وجہ کی ہے؟ فرمایا تو میری تے منوں تے منیا پر میری نہیں منی، جنہوں میں منوانا چاہیا تو انہوں نہیں منیا۔ اللہ فرما نکل جا۔ یہ دا مطلب توحید صرف لا الہ الا اللہ نہیں، او جڑا اگلا جملہ ہے نا محمد رسول اللہ، او بھی توحید ہے، او بھی توحید ہے کہ کملی والے دی ذات نو نہ منی ہے کہ رب لا الہ الا اللہ دے منن والے نو بھی اپنا نہیں بنا دا۔ ہن گرامی قدر حضرات، رب چاہتا ہے نبی نو منیا جائے تے نبی چاہتے نے ساڈے رب نو منیا جائے۔ اب دیکھو نا کتنا پیار ہے تے رب دے محبوب دا۔ اللہ کہندہ میرے یار نو منو، نبی کہندہ میرے رب نو منو۔ اللہ یار دے ڈنکے بجا رہے تے کملی والے رب دے نام دے ڈنکے بجا رہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے آقا علیہ السلام دے غلاموں، ایک دن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ سواری تے جا رہے تے آپ دے ہاتھ دا آسا مبارک آپ دا کوڑا زمین تے ڈگ پیا۔ آپ گھوڑے تو اترے، اتر کے آپ اپنے کوڑا مبارک اٹھایا تو دوبارہ گھوڑے تے بیٹھ گئے۔ اسے ویکھن والے عرض کی تھی حضور جی کوڑا زمین تے ڈگ پیا، کسی نو کہہ دے کہ میرا کوڑا پکڑا دے، خود اترے ہو کوڑا پکڑ کے پھر بیٹھے ہو، تے کسی نو کیوں نہیں آکھیا؟ اس لئے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک توحید دا نقطہ بیان کیتا۔ فرماتے نے میرے کملی والے کے دن منو فرمایا سی ابو بکر زندگی چکدے کسے کولو کچھ نہ منگی، جدو منگی اپنے رب کو لے منگی۔ آئی توحید کسے انسان کو لو کدے کچھ نہ منگی، جدو منگت دی لوڑ پوے اپنے رب کو لو منگی۔ آ توحید دا درس میرے نبی نے عطا کیتا۔ گرامی قدر میں جڑی وضاحت دینا چاہ رہا سا قل هو اللہ احد، فرمایا محبوب تسی کہہ دیو اللہ ایک ہے۔ قرآن مجید اچھے اللہ بار بار کیوں کہہ رہے قل، محبوب تسی بولو، او دی وجہ بے شمار وجہ نے میں ایک عرض کر لگا عقیدت توحید دے حوالے نال۔
رب نے فرمایا اے میرے ماہیا تو بول کہ اللہ ایک کے، یا اللہ تو کیوں نہیں بولتا؟ فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا۔ اللہ فرماتا میں ڈائریکٹ بندیاں نہ گل نہیں کردا، میں گل کرنی ہوے بندیاں نہ تے تین طریقے قرآن نے کی بیان کیتے۔ فرمایا ما کان لبشر، ما کان لبشر، فرمایا رب کسے بشر نہ گل نہیں کردا الا وحیا، یا تے وحی دے ذریعے، او من وراء حجاب، یا پردے دے پیچھے، او یرسل رسولا، یا کوئی رسول کوئی پیغام بر بھیج کے۔ اللہ فرمایا میں ڈائریکٹ نہیں گلدا، میرے گل کرن دے بندیاں نہ تین طریقے قرآن نے بیان کیتے، یا وحی الہی، یا پردے دے پیچھے جو میں موسیٰ علیہ السلام نہ گل کی تھی، او یرسل رسولا، یا کوئی پیغام دینے والا جو میں جبریل بھیجیا۔ فرمایا آئی ذریعے نے کہ میں انسانہ نال خطاب کرنا، اے دا مطلب رب ڈائریکٹ بندے نہ گل نہیں کردا۔ یا اللہ کی میں کرنا ہے؟ فرمایا وچ محمد پا لینا۔ یا اللہ کیوں؟ آج تے دسنا چاہنا کہ میں گل کراں تے ڈائریکٹ نہیں کردا، محمد پا لینا۔ تساں بھی رب نہ گل کرنی ہوئے تے ڈائریکٹ نہ آیا جے، وچ محمد پا کے آیا جے۔ آئی توحید قل ہو اللہ احد دا مقصد او آجڑی پہ بکریاں چارے۔ کلو عالم دین گزرے تھے، انہاں آکھیا ساری زندگی بکریاں چار دا رہے آئیں، کوئی رب دی پہچان بھی کی تھی؟ انہاں آکھیا ہاں میں نے پتا میرا رب ایک ہوئی ہے۔ انہاں آکھیا تیرے کل کی دلیل ہے کہ رب ایک ہوئی ہے؟ تے توحید تے دلیل کی۔ اس آجڑی نے آکھیا جڑا میرا بکریاں دا ریوڑ ہے نا، جڑا اجڑ ہے، رب دی توحید دی دلیل ہے۔ آکھیا کیویں؟ کہنے لگا جے میں ہی نہ ہواں تے آویخ ایک بکری ادھر جاندی ہے تے جے اے دور چلی گئی تے جیڑی بکری اجڑوں بچھڑی ہو بگیاڑاں جو گئی، ادھے پیچھے بگیاڑ لگ جائے کہ میں دوڑ کے جا کے اس بکری نو گھیر کے پھر ریوڑ چلے کے آنا، ادھروں لے کے آنا، دوسری بکری دوڑ جاندی ہے، میں انہوں لین جانا، انہوں لیا کے ریوڑ تے اجڑ چی شامل کرنا، تیسری دوڑ جاندی ہے تے میں انہوں لیمن جانا۔ فرما کہنے لگا میں صبح شروع ہونا تے شام تک انہوں کٹھائی کردہ رہنا، تے جے میں ہی نہ ہواں تے انہاں نو کوئی بھیڑیا کوئی بگیاڑ کوئی شیر کھا جائے، یہ دا مطلب ہے میں ہوں تے ریوڑ ہے، میں نہیں تے ریوڑ نہیں۔ انہیں آکھیا آئی توحید دے میں اتھے ہی سبق مل گیا ہے کہ دا مطلب ہے میں نہ ہوں تے اجڑ بکریاں دا نہیں چردہ، تے جے رب ہی نہ ہوئے تے ایڈی وقتی کائنات کی میں پہ چل دی ہے۔ انہیں آکھیا ریوڑی میرا رب دی توحید دی دلیل ہے۔ مائی پہ چرخہ کہتے تے کولو کوئی اللہ والا گزرے، انہیں آکھیا مائی جی چرخہ ہی کہتے آ کہ کوئی رب نو بھی کوئی سمجھے آ، کوئی رب دی توحید نو بھی کوئی سمجھے آ۔ مائی کہنے لگی ہاں میرے چرخے نہیں میں نو رب سمجھا دیتا۔ آکھیا مائی جی کیویں؟ کہنے لگی کہ رب ایک ہوئی ہے، میں نے چرخہ چلا کے پتہ چلیا۔ آکھیا کیویں مائی جی؟ مائی کہنے لگی اب ایکھنا میں کلی چرخہ چلانی ہاں تے سیدھا چلانی ہاں، تے جے کوئی اور چرخہ چلان والی دوسرے پاسے بہ جائے تے او آکھے میں چرخے نو الٹا چلانا ہے، میں آکھا میں سیدھا چلانا ہے تے چرخہ ٹوٹ جائے گا۔ یہ دا مطلب ہے کہ چرخہ ایک چلاوے تے ٹھیک چلدا، دو چلاواں تے رولے بن جاندے نے۔ مائی کہنے لگی تے رب دے ہون دی دلیل ہے تے واحد ہون دی دلیل ہے کہ ویکھ میں چرخہ چلا رہی ہوں تے جڑا زمین تے آسمان دا چرخہ پہ چل دا ہے نا، سورج اپنی جگہ آ رہا، چند اپنی جگہ آ رہا، کدے چند دن نہیں آیا تے سورج رات نو نہیں آیا۔ جڑا چرخہ کائنات اپنے آپ ہی ٹھیک چل دا ہے نا، یہ دا مطلب چلان والی کوئی ایک کوئی ذات ہے۔ چرخے نہیں تو ہی سمجھا دیتی۔ جڑی کائنات پہ چل دی ہے نا، بڑا قرآن اللہ نے توحید تے آئی ساری چیزاں بیان کی دیا۔ سنو قرآن، اللہ نے رشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذير۔ فرمایا تبارک
تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا، فرمایا برکت والی یہ او ذات جنہیں آسمان بنائے، پھر آسمان وچ برج بنائے، فرمایا پھر انہیں چن بنایا، سورج بنایا۔ یہ مطلب ہے کہ آج جڑیاں کائنات دیاں سامنے چیزاں نظری آ رہی ہیں، اس ساریاں دلیل نے کہ کوئی رب ہے، کوئی رب ہے جڑا اس سارے لیل و نہار دے نظام نو چلا رہے ہیں۔ تو گرامی قدر حضرات، قل هو اللہ احد توحید کی میں اے معراج شریف دا مہینہ نا، آدم آئے تے آپ نے فرمایا میرے پترو اللہ ایک ہوئی ہے، ابو جی تو ہانو کی نے دسے آئے، فرمایا جبریل وہی لے کے آئے، اللہ وحیان او من وراء حجاب او یرسل رسولہ، فرمایا جبریل وہی لے کے آئے، انہیں دسیا رب ایک ہوئی ہے۔ ابراہیم آئے، فرمایا با الہکم الہ واحد، میرا تے تہاڈا رب ایک ہوئی ہے۔ قوم نے پوچھا تے پترہ نے پوچھا ابو جی تو ہنو کی نے دسے، فرمایا جبریل وحی لے کے آئے۔ داؤد آئے، انہاں فرمایا اللہ ایک ہوئی ہے، پوچھا کنے دسیا، فرمایا جبریل وحی لے کے آئے، جبریل نے دسیا۔ حضرت موسیٰ آئے، فرمایا میری قوم اللہ ایک ہوئی ہے، پوچھا کنے دسیا، اکھا جبریل نے دسیا وحی لے کے آئے۔ عیسیٰ آئے، فرمایا اللہ ایک ہوئی ہے، کنے دسیا، اکھا جبریل نے دسیا۔ 1,23,999 کم و بیش نبیان نے آکھا اللہ ایک ہوئی ہے۔ قوم نے جدو پوچھا کنے دسیا، آکھا جبریل نے، پر جدو آئی نا معراج دی رات تے جبریل سدرت ہی رک گیا۔ نبی کریم نے فرمایا جبریل اگے نہیں جانا، عرض کیتی پر چھڑ جاندے نے، فرمایا تیرے آنکھیں سارے نبی آنکھیں رب ایک ہوئی ہے، تو رب ویکھیا ہے؟ کہنے لگا تیری ظلف دے کنڈلاں دی قسم ویکھیا میں بھی کوئی نہیں، میں بھی نہیں ویکھیا۔ او سراخ جو اللہ دی وحی دی آواز آؤں دیئے جو میں آواز سن کے نبیاں تک پہنچاندہ رہا۔ نوجوان جدو کملی والے معراج کر کے واپس آئے، اللہ نے فرمایا قل هو اللہ احد، اللہ نے فرمایا کملی والے تو بھی کہہ دی اللہ ہی کوئی ہے۔ کملی والے فرعون دیاں چٹیاں تے کھڑے ہو گئے، میرے آقا نے فرمایا میری قوم اللہ ہی کوئی ہے۔ قوم نے پوچھا کنے دسیا جے، فرمایا دسیا کسے نہیں، ویکھ کے آیا ہی کوئی۔ فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا۔ نبی بھی رب دی وحدانیت دی دلیل سن، پر نبیاں دی دلیل سنی دلیل میرے نبی دی ویکھی دلیل ہے۔ رنگ کھکھرا والی میں تنوں آسان کر کے اے عدالت کوئی مقدمہ ہوئے تے 5 گواہ ہون، جج صاحب پہلے گواہ نو بلا کے پوچھن کہ تو راتی یہ واقعہ ہویا تے ویکھیا ہے؟ پہلا گواہ کہ نہیں جی میں اے نوجوان کو سنے، انہوں نے بلا کے پوچھا جائے تو سائیں واقعہ ویکھیا ہے؟ یہ کہ نہیں میں افضل قادری صاحب کو سنے، انہوں نے بلا کے پوچھا جاوے کہ تو سائیں واقعہ ویکھیا ہے؟ یہ کہ نہیں میں ایسے نوجوان کو سنے ہیں۔ یہ چوتھے گواہ نو بلا کے پوچھا جائے تو سائیں واقعہ ویکھیا ہے؟ یہ کہ میں ویکھیا نہیں، میں آسی صاحب کو سنے ہیں، ہن میں ہوں آخری گواہ۔ تے جج میں نے پوچھے آسی صاحب تو سائیں واقعہ ویکھیا ہے؟ تے جے میں بھی آخ دے میں ویکھیا نہیں میں سنیا ہی ہے، تے سارے جھوٹے۔ تے جے آخری گواہ کہہ دے بھی میں ویکھیا ہے تے سارے سچے۔ کملی والا تیرے آن تو صدقے جاواں، تو رب نو کی ویکھ کے آیا؟ سارے نبی سچے ثابت کر دے۔ نبیاں دی سنی گواہی محمد دی ویکھی گواہی، ویکھ کے فرمایا رأیت ربی فی احسن صورہ، فرمایا میں ویکھ کے آیا تے رب نو بڑی سونی صورت وچ ویکھ کے آیا۔ تو کملی والے آقا علیہ السلام دی گواہی ویکھی گواہی ہے، اس واسطے سب تو معتبر گواہی میرے نبی دی ہے۔ میرے ملت دے نوجوانوں توحید تے سب تو معتبر گواہی میرے محبوب دی ہے۔ فرمایا هو الذی ارسل رسولہ، هو الذی ارسل رسولہ، فرمایا او ذات ویکھو نا اللہ پہچان کی کروا رہا، هو الذی او وے کون ارسل رسولہ، جن نے رسول بھیجے۔
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਰੱਬ ਦੀ ਗਵਾਹੀ ਮੋਤਬਰ ਤਰੀਨ ਕਮਲੀ ਵਾਲਾ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀਆਂ ਗਵਾਹੀਆਂ ਉਹਦਾ ਰੱਬ ਪਿਆ ਦੇਂਦਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਉਹ ਰਸੂਲ ਜੇ ਰੱਬ ਉਹ ਜਿਹਨੇ ਆ ਰਸੂਲ ਭੇਜੇ ਲਿਯੁਜ਼ਹਿਰਹੁ ਅਲੱਦੀਨ ਕੁੱਲੀ ਵਕਫਾ ਬਿल्लाहि ਸ਼ਹੀਦਾ। अगर ਇਹਦੀ वजाहत देवा मजीद वक्त दरकार है। आइए गिरामी कदर हजरात, कुरान मजीद फुरकान हमीद के अंदर अल्लाह ने बार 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 तौहीद बयान की थी। सानू ईमान वाले नो हुक्म है कि अगर तेरी जुत्ती दा तस्मा भी गवाच जाए ना तो वह भी अपने रब को मंग। याद रखियो मेरी मिल्लत दे नौजवानों, खालिस तरीन तौहीद देवे कि इंसान नु कुछ भी मंगना होवे ते वो अपने रब को मंगे, ओदा फौरन रजू अपने मालिक दी वारगा वाल हो जाए। देखो कुरान मजीद च नबियां ने दुआवां कीतियां ना, हजरत इब्राहीम ने दुआ की थी आख्या रब्बना गफिर ली। पहला लफ्ज की है रब्बना। अल्लाह दे नबी हजरत नूह अलैहि सलाम ने दुआ की थी आख्या रब्बि गफिर ली वली वालिदी वली मन दखल बैती मुमिनुन वलिल मुमिनीन वल मुमिनात। पहला लफ्ज की है रब। आदम अलैहि सलाम ने दुआ की थी ते आख्या रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। पहला लफ्ज की है रब। इहदा मतलब है नबी सारे रब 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 रब। आ ਜਿਹੜੀਆਂ ਕੁਰਾਨ ਚ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਬੀਆਂ ਦੱਸਿਆ ਤੈਨੂੰ ਜਿਹੜੀ ਵੀ ਲੋੜ ਪਵੇ ਆਪਣੇ ਰੱਬ ਵੱਲ ਰਜੂ ਕਰ ਲੈ। ਇਹਨੂੰ ਤੌਹੀਦ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਇਨਸਾਨ ਆਪਣੇ ਰੱਬ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਹੋਰ ਤੇ ਉਮੀਦ ਲਗਾਵੇ ਉਹਦੇ ਰੱਬ ਤੋਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। रब फरमाता बंदिया पैदा तेनों मैं करा, पैदा तेनों मैं करा ते उम्मीद तू लोगा ना लगावे। अल्लाह दे नबी यूसुफ अलैहि सलाम जब जेल च गए ना ते आपने दो कैदियां नु फरमाया कि एक नु फरमा तेनों फांसी दी सजा होवेगी ते एक नु फरमा तू आजाद होवेगा। ओ जिन्हों फांसी दी सजा वालों आख्या उन्होंने वाकई फांसी दी सजा हो गई ते जिन्हों आजादी वालों आख्या वो वाकई आजाद हो गया। वो जिहड़ा आजाद होया वो हजरत यूसुफ नु मिलन आया, कह लगा मैनू बचा लिया जे ते मेरे लायक को कम होवे ते दसिया जे। तवज्जो मेरे वाल भाई, मेरे लायक को कम होवे ते दसिया जे। अल्लाह दे नबी ने फरमाया इंज करी जदों बादशाह दे कोल जावे ते बादशाह नु कमी तेरी जेल च एक कैदी है ते ओ कैदी बेगुनाह है ते ओनू 7 साल गुजर गए ने तेरी जेल च, ओनू आजाद कर दे। यानी कि नबी ने गैर नु आख्या कि बादशाह नु सिफारिश करी मैनू आजाद कर दे। रब दी गैरत तो बर्दाश्त ना होया कि नबी मेरा सिफारिशां इदियां करवा रहे हैं। अल्लाह फरमाया ना, अल्लाह ने ओदे ज़हन चो गल ही बुला दी थी। उन 5 साल यूसुफ याद ही ना आए। मेरी मिल्लत दे नौजवानों 12 साल हजरत यूसुफ ने जेल च रहना पिया। क्यों? अपने रब वाल छोड़ के ते गैर वाल रुजू कीता। अल्लाह ने गल ही बुला दी थी। 12 साल अल्लाह दे नबी नु जेल भुगतनी पई। क्यों? गैर वाल रुजू कीता एक लम्हे वास्ते ते रब दी गैरत ने बर्दाश्त ना कीता। रब दी गैरत बर्दाश्त नहीं करदी। ओ फरमांदा खालिक तेरा मैं वां, राज़िक तेरा मैं वां, मबूद तेरा मैं वां। अल्लाह फरमांदा ते लोगां वाल तवज्जो क्यों करे? तेरा जदों किसी चीज दा मंगण दा दिल करे अल्लाह फरमांदा मैं रब वाल रुजू कर, मेरी बारगाह वाले आ। गिरामी कदर हजरात, रब चाहंदा मेरा बंदा जदों कुछ मंगना पवे अपने रब कोलों मंगे। अंबिया कराम अलैहिमुस्सलाम जदों दुआ दी लोड़ पई अपने रब दी बारगाह च झुके। अल्लाह ने रब्बुल इज्जत ने नबियां नु सिर्फ इस वास्ते भेजिया कि जाओ मेरे बंदियां नु मेरी पहचान करा के आओ। नबी आउंदे रहे, पहचान कराई। देखो ना इब्राहिम ने रब दी पहचान कराई, पर इब्राहिम अलैहि सलाम दे सामने नमरूद खुदाई दा दावा कर बैठा। नमरूद खुदाई दा दावा कर बैठा। मूसा तौहीद दा ऐलान कर रहे ते आप दे सामने फिरौन खुदाई दा दावा कर रहे ते उन्हें आख्या अना रब्बुकुमुल आला, मैं वड्डा रब हां। परवाह मदीने दे ताजदारा तो रब दी ऐसी पहचान कराई, ऐसी पहचान कराई। हुण कोई खुदाई दा दावा करदा ही नहीं, जे कर लवे तो उन्होंने आप ही शर्म आ जाती है, क्योंकि मेरे नबी ने एडी सोहनी पहचान कराई। मैं एक होर गल, नौजवान अगर बैठ जाओ तो मेहरबानी हो भाई, जेडे बहुता रौला पाते सन बच्चों चले गए आप, क्योंकि उन्होंने दी समझ च गल आने वाली नहीं। उन्होंने दिहाड़ी शाड़ी ला ली, जरा हिसाब किताब करन टूट गए। तवज्जो भाई, नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया, मेरे आका ने फरमाया मैनू अपनी उम्मत पे कोई शक नहीं कि मेरी उम्मत मेरे बाद शिरक करेगी। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया मेरी उम्मत मेरे बाद शिरक नहीं करेगी। उसकी वजह की है? मेरे नबी ने रब की पहचान ही एडी सोहनी करा दी।
میں تے تسی جڑے بیٹھے تے عقیدہ توحید بیان ہو رہے ہیں، یہ سانو رب دی پہچان کنے کرائی؟ کملی والے کرائی نا۔ ہن کوئی ہے جڑا خدائی دا دعویٰ کرے؟ نہیں کردا، کیوں؟ پہچان مصطفیٰ نے کرا دیتی ہے۔ میرے آقا نے فرمایا کہ میری امت میرے بعد شرک نہیں کرے گی، ہاں دو چیزاں دا حضور نے فرمایا کہ میں نے اپنی امت غم میں کہ میرے بعد میری امت یہ دو کم کرے گی۔ ایک کی فرمایا دنیا دی محبت، تو دوسرا فرمایا انہاں نو وہن موت دا خوف، فرمایا مرن تو ڈر جائے گی، تو ایک فرما دنیا دار ہو جائے گی۔ تو میری ملت دے نوجوانوں یہ تے پکی بات ہے کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دی امت ہن شرک نہیں کر سکتی، مگر او جڑا خدشہ میرے نبی نے ظاہر کیتا او دے وال سانو زیادہ توجہ دی ضرورت ہے کہ اسی دنیا دار نہ ہو جائیے۔ تے وہن او جڑا ایمان والے دا سی نا کہ یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں کبھی، روح محمد اس کے جسم سے نکال دو۔ او جڑا فاقہ کش کدے موت تو نہیں سی نہ ڈردا، میرے نبی نے فرمایا تینوں کدرے موت دا خوف نہ لگ جائے کہ میں کدرے مر نہ جاواں۔ او جڑا جہاد دا، او جڑا اللہ دے دین واسطے مرن دا شوق سی ایمان والیاں وچ کدرے او نہ نکل جائے۔ گرامی قدر حضرات، رسول کریم علیہ السلام دے دیوانوں حضرت امام راضی رحمت اللہ علیہ دا آخری ویلہ آیا تو شیطان آ گیا، تے آ کے کہنے لگا کہ اے امام راضی تو فلسفے دا اتنا بڑا استاد ہے، دس خدا نو کیڑی دلیل نال ایک مننا ہے؟ وہ امام راضی جڑا فلسفے دا استاد، آپ نے اس ویلے آخری ویلے فرمایا کہ میں اپنے رب نو قرآن دی فلانی آیت دی دلیل نال ماننا۔ شیطان اسی جڑا فرشتیاں نو پڑھاندا رہا، اس ظالم نے او دلیل رد کر دیتی۔ حضرت امام راضی نے دوسری دلیل دیتی، شیطان نے او بھی رد کر دیتی۔ تیسری دلیل دیتی، شیطان نے او بھی رد کر دیتی، حتیٰ کہ امام راضی نے شیطان نو 310 دلیلاں دیتیاں خدا دے واحد و منتے، شیطان نے ساری رد کر دیتیاں۔ آخری ویلہ تے توحید اتے آپ کو دلیل نہ دیتی جاوے تو در آپ دے مرشد کامل اثر دی نماز دا وضو تے کر دے، اس طرح کر کے لوٹا پکڑیا تے لوٹا اس طرح ماریا تے اپنے آستانے تو پکار کے فرماندے نے راضی کیوں ظالم نو دلیلاں دینا ہے؟ انہوں کہا میں اپنے رب نو دلیل نہ نہیں ماندا، میں اپنے رب نو دل نہ ماننا، میں دلیل نہ نہیں، میں اپنے رب نو دل نہ ماننا۔ آجڑے اسی توحید والے بیٹھے ہیں، اللہ دی وحدانیت یقین رکھن والے، اسی رب نو دلیل نال بھی ماننے ہاں تے رب نو بغیر دلیل دے بھی ایک ہی ماننے ہاں۔ کیوں؟ سانو کملی والے دسیا کہ رب ایک ہے، سانو کملی والے دسیا ہے، اسی کملی والے پیچھے رب کے پیچھے لگے، کیونکہ میں تے مجددی ہاں، میرا تے او ایمان ہے جڑا میرے مجدد پاک دا ایمان ہے۔ حضرت شیخ احمد سرہندی حضرت مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے ربا میں تینوں اس واسطے نہیں ماندا کہ تو آسمان بنائے، اس واسطے نہیں ماندا کہ زمین بنائی، اس واسطے نہیں ماندا کہ تو رب المشارق والمغارب، آواز ہے منو کیوں ماننا ہے؟ فرمایا او خدائے محمد است، میں تے تینوں اس واسطے خدا ماننا تو میرے محمد دا خدا ہے۔ آج توحید دا مرکزی نکتہ اسی رب نو اس واسطے ماننے ہیں کہ ساڑھے محمد دا خدا ہے، تے قرآن بھی قرآن رب کی کہندہ ہے فلا و ربک، کملی والا منو تیرے رب دی قسم ہے۔ میرے جملے تے غور کرو، رب فرماندہ منو تیرے رب دی قسم ہے، تیرے رب دی، رب تے وہ آدم دا بھی ہے، ابراہیم دا بھی ہے، میرا بھی ہے، تیرا بھی ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ اور رب العالمین ہے، اور رب العالمین ہے، وہ تے سارے عالمین دا رب ہے۔ پھر انہیں کملی والے نے کوئی آکھیا میں نے تیرے رب دی قسم ہے، یا اللہ رب سارے اندہ ہے، وہ تو آواز آبے کہ میں حیات رب سارے اندہ، پر سارے اندہ رب بن کے میں نے وہ ناز نہیں آیا جڑا محمد دا رب بن کے ناز آیا ہے۔ کیونکہ عالم ازل جدو اللہ نے روحاں نو کٹھیا کر کے فرمایا الستو بربکم، کیا میں تو ہڈا رب ہاں؟ اس ویلے نہ آدم دی روح بولی، نہ ابراہیم دی روح بولی، نہ موسیٰ دی روح بولی، نہ عیسیٰ دی روح بولی، اس ویلے روح محمد بولی تے آکھیا قالو بلا، ہاں تو ساڈا رب ہے۔ کملی والے دی روح کو سن کے سارے نبیاں تے ساریاں امتاں نے آکھیا قالو بلا، ہاں تو ساڈا رب ہے۔ اللہ فرماتا ہے میں نے سب تو پہلے رب منیا بھی محمد نے سی، میں رب سارے تو پہلے بنیا بھی محمد دا ساں تے میں نے قسم بھی تیرے رب دی ہے۔
آج توحید کے اللہ چاہتا مینوں محمد دا رب سمجھ کے منو، مینوں محمد دا رب سمجھ کے منو، ہور آسان کر دے وہاں. میں اگر یہ تقریر الحمدللہ کردہ رہا، ترنم بھی میں آؤں شعر بھی بڑے آؤں نے، پر آج موضوع ایسا ہے. میری ملت دے نوجوانوں، لوگاں نے پتھراں دے خدا بنا کے پوج لے، لوگاں درختاں دے خدا بنا کے پوج لے. میں کتابہ پڑھیا کہ جدو عرب دے لوگ اسلام قبول نہیں سی نہ کیتا تے مٹھائی کھان واسطے گھروں لے کے جاندے سن. مٹھائی سفر ہے، عبادت نو دل کرنا نا تے اس مٹھائی دا چھوٹا جا بت بنا کے سامنے رکھنا، انہوں سجدہ کرنا تے جدو لے کے ٹورنا تھوڑی دیر بعد بھوک لگنی تے اسے مٹھائی دا خدا جڑا بنایا سی نا انہوں کھا جانا. یعنی کہ انہوں نے توحید دا تصور کوئی نہیں. معبود دا تصور کی کہ جڑا سامنے ہوئے نا، سامنے آگ، درخت پتھر بت جڑا سامنے بصری جڑی اکھانا چیز نظر آوے انہوں خدا مان دے سن. پر جدو آئی نا کملی والے دیواری تے انہاں کہا تیرا رب کتھے وے؟ ساڑا تے سامنے وے، تیرا کتھے وے؟ لیا نا وہ سامنے تے وکھا نا. میرے نبی انج کر کے آکھیا اے کہندے نے رب ویکھنا ہے تے ربا سامنے آنا. اللہ نے ارشاد فرمایا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار. فرمایا منوں کوئی آنکھ نہیں ویکھ سکدی، میں سارے نو ویکھنا. تے آکھیا جے تینوں ویکھنا ہوئے، فرمایا من رآنی فقد را الحق. فرمایا محمد نو ویکھ لو، سمجھ لو خدا نو ویکھ لے آئے ہے کہ جڑا بن کے آیا وہ ایڈا سونا جن نے بنایا وہ کنا کو سونا ہوئے گا. میرے نبی نے چاند توڑیا، سورج موڑیا، درخت ٹورے، پتھرہ تو کلمے پڑھائے. وہ یار عیسیٰ نے تے صرف مردے زندہ کیتے تے قوم نے آکھیا رب دا پتر ہے، تے کملی والے تے مردے زندہ کر دیتے، پتھر کلمے پڑھا لے. ہو سکتا ہے کوئی کہہ دیندہ کہ محمد بھی ہرے اللہ دا پتر ہے. اللہ فرمایا سونیا تو انہوں نے کہہ دے نہیں انما انا بشر مثلکم، میں تے تو ہاڑے ورگیاں. ابو جال سمجھا ہو رہے واقعی میرے ورگئے. اللہ فرمایا ظالمہ اپنے ورگا کھاندہ پیندہ وے کے اپنے ورگا کہہ دیتے ہی کدے نو عرشاں تے خدا نال ملاقات کردہ بھی ویکھیا کر. ٹھیک ہے تو گرامی قدر حضرات، اللہ دی بارگاہ میں آخر تے دعا کرنا اللہ میری توڑی حاضری قبول فرمائے، میری اور توہاڈی اللہ توحید تے اور حضور دی غلامی وچ اللہ زندگی اور موت نصیب کرے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و صحاب سیدنا مولانا محمد و بارک وسلم. الہی نبی کریم دا صدقہ ساری عاجزانہ حاضری قبول فرما. جڑے نوجوانہ نے دامے دل میں قدم سخ نے اس محفل وچ حصہ لیا، تمام دے کاروبار مال جان صحت عمر عمر رزق کمائی چ برکت عطا فرما. اس محفل مبارکہ نو ساڈے سارے واسطے ذریعہ نجات بنا. نبی کریم علیہ السلام دی سچی پکی غلامی اور محبت نال الہی ساڈے ظاہر و باطن نو روشن تے منور فرما. حضور دے ویڑے دا صدقہ انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شاد آباد فرما. آن جان والے نو ہر قدم تے ہر سانس دے بدلے نیکیاں عطا فرما. اے مالک کائنات ساڈیاں دعاواں حضور دی دعاواں دے صدقے مستجاب فرما. یا قاضی الحاجات، یا مجیب الدعوات، یا رافع درجات، یا حل المشکلات، یا مسبب الاسباب، یا شافع الامراض، یا دافع البلیات، یا خیر الحافظین، یا ارحم الراحمین. تینوں تیرے محبوب کریم علیہ السلام دا واسطہ ساڈی حاضری قبول فرما.